میں تو کیا نا اللہ والے دی مخلوق نو بری نظر نہیں ویکھدے. آپ نہ بڈھے ہو کے تے پالکی چ پا لیندے سن تے آپ نماز پڑھن جاندے سن تے رستے وچ ہندوؤں دی دکاناں سن. ایک ہندو اٹھ کے کھلو جاندا سی ہاتھ بن کے نا جس ویلے آپ دی پالکی آونی نا انہیں کھلو جانا تے کہنا لجپال نو لج جانے. لجپال نو اچھی آواز نہ بولو لجپال نو. تسی تے اپنے لجپالاں دے کول آئے ہو نا آکھو ذرا لجپال نو لج. ایک گل اینی گل کہنی آپ دی پالکی گزر جانی آپ نے پالکی کی مسکرانا انہیں دکان تے بیٹھ کے مسکرانا. بس ایک کوٹ ورڈ سی آپ دا. آج جدو اثر دی نماز پڑھنے واسطے نکلے نا آپ وہ ہندو دی دکان بند سی. آپ نے مریداں نو حکم دیتا ذرا پالکی تھلے رکھو. تھلے رکھی آپ باہر نکلے. آپ نے جو لفظ استعمال کیتے اللہ اکبر. آج مولوی پانجے سکی ماں دا یا نہ کرے پیو دا یا نہ کرے کفر دے فتوے لاندا پھردا ہے. اے تصوف دا شہنشاہ ہے تے پیار کتنا پہ کردا ہے ہندواں نال. آپ نے فرمایا پالکی تھلے رکھو. رکھی نا باہر نکلے. آپ نے فرمایا اے دسو منڈا یار کتنے وے وہ ہندو اے تصوف دا شہنشاہ. لیکن مقام دیکھو آنسی دیکھو منڈا یار کتنے وے. انہوں نے کہا حضور تہاڈا یار زندگی موت دی کشم و کش وچ بڑا ڈاڈا بیمار ہے مرن دے قریب ہے. آپ نے غلاماں نوں حکم کیتا نماز بعد وچ پڑھا کے پہلا یار دی خبر لا گے. لجپال پریتاں نوں توڑ دے نہیں جی باں پڑھ دے چھوڑ نہیں سکتے. آئے نا جدوں ہندواں دے محلے پالکی پھڑی چکڑ جناب آپ دی اٹھائی ہندواں شاندار استقبال کیتا. استقبال کر کے انہاں پالکی تھلے رکھی. آپ باہر نکلے. انہوں نے احترام نال آپ دے ہاتھ چومے. حضور کی حکم ہے؟ فرمایا منڈا یار ہے تے ایک باری مینوں دی ملاقات کرا دیو. ہندواں دی ایک رسم ہے اے بزرگ لوگ جان دے ہوں گے. انہوں دی رسم ہے جدوں ہندو مر رہا ہوئے نا انہوں کمرے چ بند کر چھڑ دے. ساڈے تے اللہ دا فضل ہے نا جیڑا پتر کدی بھی ابا جی دے قریب نہیں ہے وہ بھی شہر دی چمچی پڑھ کے کھلوتا ہے. جنہیں کدی بھی تابعداری نہیں کی وہ آتا ہے میرے ابے دا آخری وقت آ گیا. کوئی یاسین پڑھ رہا ہے کوئی مزمل سی پڑھ رہا ہے کوئی سورت ملک پڑھ رہا ہے. اللہ میرے ابا جی دے حال تے رحم کر. ساڈے تے اللہ دا کرم ہوندا ہے نا. اے ہندواں دی رسم ہے انہوں بند کر دیندے نے کمرے چ. وہ پھڑکدا رہندا جب تک روح نکل نہ جائے جنہ جو مار نہ جائے باہر نہیں ویکھدے. وہ اندر تڑپدا پیا سی. آپ نے فرمایا انج کرو منڈا یار ہے تے ایک بار مینوں بلا دیو. انہیں کہا حضور گل تہاڈی ٹھیک ہے لیکن یہ دا ایک مطلب نہیں اسی تہاڈا احترام کرنے تے تہاڈے واسطے رسماں ہی چھڈ دیے. اسی تے چھڈ دینے نا رسماں. اسی تے نبی دی سنتاں چھڈ دینے ہندواں دی رسماں نہیں چھڈدے. ذرا اپنے بھی گربان وچ آ کے ویکھی نا اپنی بھی تے صلاح کریے. اسی ایتھے آئے ہاں میاں سان صاحب جڑی مجلس لائیے اے دا اے مطلب نہیں وی ٹکر کھاؤ تے گھر بھی ٹر جاؤ. ٹکر تسی گھر بھی چنگا کھا لیندے ہو. مطلب اے وے ایتھے آؤ تے اللہ دے ولی دی سیرت پڑھو تے سنو شاید تیرے دل دی دنیا بدل جائے کسے دا دل چوٹ کھا جائے. مطلب اے وے جس ویلے انہوں نے کہا نا تے انہوں نے کہا حضور دا یہ مطلب نہیں کہ اسی ہن تہاڈے واسطے رسماں چھڈ دی. اساں تہاڈا احترام کیتا ہے. تہاڈا احترام سر متھے تے تہاڈے واسطے رسم نہیں چڑھ سکتے. ساڈی رسم ہے جب تک روح نکل نہ جائے اینو کوئی مل نہیں سکتا. ایک واری کیا دوجی واری تیجی واری آپ وجد وچ آ گئے. آپ نے فرمایا تسی تے اے آکھ دیو نا جب تک روح نکل نہ جائے اینو مل نہیں سکتا. فرمایا میری گل لکھ لو جب تک میں ملاں گا نہیں یہ روح نکلے گی نہیں. اللہ دے ولی دی شان ویکھو ذرا. جب تک میں ملاں گا نہیں یہ روح نکلے گی نہیں. اچھا یہ تے گل دی گل ہوئی. آپ نے فرمایا پریکٹیکل کر لو. آپ نے مصلی بچھایا نماز پڑھنے لگ پے. ادھا پونا گھنٹہ گزر گیا تڑفدا پیا. آخری دوانوں ترس آ گیا. انہاں کہا کھول دے بوا ظالمو کھول دے بوا. جس نے دروازہ کھولیا تے آپ اندر گئے نا تے آپ نے ان کر کے سجاد ہندو دے سینے تے رکھیا. نظر دی حالت جو نے آنکھ کھولی تے کہندا لجپال نو لج جا دے.
کیا آخر ہے اج رب کعبہ دی قسم جس وقت ہندو نے حضرت خواجہ لبج تونسوی نو ویکھیا اکھ وچ آنسو آ گئے یار نے یار اپنے یار نو ویکھیا او دعا کرو اللہ مردے وقت یاراں نو یار مل جائے اللہ کرے نزا دے ویلے سونے محبوب دا دیدار نصیب ہو جائے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے جس لئے یار نے یار نو ویکھیا تے لج پا